تیرے کردا طواف کراں پج پج کے پانی زم زم پیواں مولا رج رج کے تیرے کردا طواف کراں پج پج کے پانی زم زم پیواں اللہ رج رج کے تیری رحمت نظر آوندی اوتھے چار سو اللہ تو کلا تو اللہ تو انج اللہ دے گھر بیت اللہ چ بندہ داخل ہوندا ہے تے پہلی نظر جدوں حرم پاک تے پیندی ہے تے بندے دیاں اکھاں آپے ہی ڈول پیندیاں نے بندہ کہندا اللہ میں کدوں اس قابل سی کہ ایتھے آ جاندا اے تیرا ہی فضل ہو گیا ہے اے تیرا ہی کرم ہو گیا ہے میرے اوتے اللہ تیرے گھر میں بھی آ گیا وا اللہ اکبر حضرات محترم کدوں جناب بندے دی اوقات سیتی اللہ دے فضل ہی ہو جاندے نے بندے تے جدوں اللہ اکبر بندہ طواف الوداع کر کے واپس آنا ہوندا ہے اپنے ملک تے بیت اللہ وچوں بندہ نکل رہا ہوندا ہے اودوں قدم اگے آ رہے ہوندے نے دل پیچھے جا رہا ہوندا ہے بندہ کہندا ہے پتہ نہیں دوبارہ آنا ہے کہ نہیں آنا مڑ مڑ کے بندہ اللہ دے گھر دے بیت اللہ نو ویکھدا پیا ہوندا ہے اللہ اکبر دعا کریا کر اللہ تعالی بار بار سانو حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرمائے اللہ اکبر تیرے کردا طواف کراں پج پج کے پانی زم زم پیواں مولا رج رج کے تیرے کردا طواف کراں پج پج کے پانی زم زم پیواں اللہ رج رج کے تیری رحمت نظر آوندی اوتھے چار سو اللہ تو کلا تو اللہ تو کدی بابے عزیز کدی بابے فہد کدی بابے عزیز کدی بابے فہد کدی بابے عزیز کدی بابے فہد تیرے گھر دے نظارے مولا دنیا تو ودے تیرے گھر دے نظارے مولا دنیا تو ود بار بار سانو صد ایو آس میریو اللہ تو کلا تو اللہ تو کدی بابے فہد کدی بابے عزیز کدی بابے فہد کدی بابے عزیز اپنی رحمت دے مولا سانو کر لے قریب اپنی رحمت دے مولا سانو کر لے قریب تیری رحمت نظر آوندی اوتھے چار سو اللہ تو کلا تو اللہ تو صفا مروہ تے مولا میں تے پجدا پھراں صفا مروہ تے مولا میں تے پجدا پھراں اما ہاجرہ دی گل لوکاں نوں دسدا پھراں اما ہاجرہ دی گل لوکاں نوں دسدا پھراں تیری رحمت نظر آوندی اوتھے چار سو اللہ تو کلا تو اللہ تو